غزل توں کم شروع کرنا، اگوں جیہڑا وی کم ہوسی، مخمس وی، رباعی وی، اسے وچ ہی نظم ہوسی۔ غزل توں کم شروع کرنا، اگوں جیہڑا وی کم ہوسی۔ تخیل دے میں اوہم دی سرے تے واگ سٹی اے۔ تخیل دے میں اوہم دی سرے تے واگ سٹی اے۔ میں انج لفظاں دی جنگ کرساں جس دا چودھار دھم ہوسی۔ غزل توں کم شروع کرنا، اوہ جیہڑا وی کم ہوسی۔ میری تخلیق دا مالک سخن تخلیق دیندا ہے۔ میری تخلیق دا مالک سخن تخلیق دیندا ہے۔ مدد میری کرن کیتے سرے تے شاہ امم ہوسی۔ کم ہوسی۔ فرق صنفاں دے وچ ہوسی، میری محنت اکی بہر۔ واہ، واہ، واہ استاد جی۔ صنفاں دے وچ ہوسی، میری محنت اکی بحر وچ۔ علم والے پرکھ لیسن، ہوسی توں وی دو بم ہوسی۔ غزل توں کم شروع۔ بڑا اک تھک کے بولوں ہاں، بڑا چر چپ جبھ وی سیتی ہے۔ بڑا اک تھک کے بولوں ہاں، بڑا چر جبھ وی سیتی ہے۔ میں گونگا بن کے سنیاں نے کسے جو گل وی کیتی ہے۔ میں سکتے تے تلفظ دی زہر چپ کر کے پیتی ہے۔ ایہہ روزہ چپ دا بہوں ڈاہڈا ہے، میتھوں نہ چپ رکھیتی ہے۔ واہ، واہ۔ میں اوہ گل دسنی چاہندا ہاں جیہڑی نیت میں نیتی ہے۔ اتھوں شاعری شروع کرساں جتھے شاعری ختم ہو۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں ہن ایہہ عرض کردا ہاں سبھے محنت دے پھل۔ میں ہن ایہہ عرض کردا ہاں سبھے محنت دے پھل ہوندن۔ تیری فصل ہو پوندی جتھے بس تھل ہی تھل ہوندے۔ ہائے، ہائے، ہائے۔ تیری فصل ہو پوندی جتھے بس تھل ہی تھل ہوندے۔ اسے اکھ اچ بھرے اتھرو، اسے اکھ اچ کجل ہوندے۔ اسے اکھ اچ بھرے اتھرو، اسے اکھ اچ کجل ہوندے۔ اوہ سکنے مصرعے نظماں دے، اوہ مصرعے غزل ہوندے۔ آہا، آہا۔ اوہ سکنے مصرعے نظماں دے، اوہ مصرعے غزل ہوندے۔ تخیل دے مطابق ایہہ ادیباں دے بدل ہوندے۔ واہ۔ تخیل دے مطابق ایہہ ادیباں دے بدل ہوندے۔ کدی تعریف دلبر دی، کدی دلبر دا غم ہوسی۔ غزل توں کم شروع کرنا۔ کم ہوسی۔ واہ، واہ، واہ۔ میں بولی حق دی بولاں گا، بھاویں جتنا ستم ہوسی۔ آہا۔ میں بولی حق دی بولاں گا، بھاویں جتنا ستم ہوسی۔ ہوساں میں سرخرو اوتھے، میرا دم جاں بے دم ہوسی۔ میرا دم جاں بے دم ہوسی۔ لوا کے مہر جاواں گا میں پنجاں 12، 14 دی، جیہڑے کجھ لفظ لکھدا ہاں، ایہہ سائیاں دا کرم ہوسی۔ آہا۔ ایہہ محشر دے میدان اندر جداں ہر دا قدم ہوسی، اوہ ویلا نفسو نفسی دا بڑا موسم گرم ہوسی۔ ایہہ لکھ لے دل تے گل میری، اگے آؤنے عمل تیرے، اوتھے بس توں ہی توں ہونی، نہ تم ہوسی نہ ہائے ہائے۔ میں ایہہ گل کھول کے دسنا، مینوں عشقے رلایا ہے۔ میں ایہہ گل کھول کے دسنا، مینوں عشقے رلایا ہے۔ مروڑے دے کے کیڑی توں مینوں بیمہ کرایا ہے۔ مروڑے دے کے کیڑی توں مینوں بیمہ کرایا ہے۔ وچوں بس ماس کھا چھڈیا تے بس چم ہی چم۔ واہ واہ، کیا بات، کیا بات۔ میں زندگی ایہہ نبھا آندی اوہدے وہماں قیاساں۔ میں زندگی ایہہ نبھا آندی اوہدے وہماں قیاساں تے، میں یوسف اج وی بیٹھا ہاں اسے دلبر دی آساں۔ میں یوسف اج وی بیٹھا ہاں اسے دلبر دی آساں تے۔ اوہدا بس چین آؤنا ہے جداں راضی صنم ہوسی۔ مخمس تے رباعی اسے وچ ہی۔ ہر کہیں دیاں جھنکاں جہاں تے جھل کے بس خاموش ہاں۔ ہاسی کدی شاہ سنگ فقیراں رل کے بس خاموش ہاں۔ ہر کہیں دیاں جھنکاں جہاں تے جھل کے بس خاموش ہاں۔ بہت خوبصورت۔ بڑی نفیس ہے، بڑی نفیس ہے۔ ایہو سوچیندے ہاں پئے ہاں۔ ایہو سوچیندے ہاں پئے ہاں کہ ہن کی ہو گیا ہے۔ امید دی زندگی دے وچ پئے صدمیاں دا سوچ لے۔ امید دی زندگی دے وچ پئے صدمیاں دا سوچ لے۔ ہتھیں کسے نوں اپنے کولوں ہل کے وس دا ہووے نہ، ہر کہیں دیاں جھجکاں۔ جس دینہہ دا شجرِ سیت توں پتر بخت دا جھڑ گیا۔ جس دینہہ دا شجرِ سیت توں پتر بخت دا جھڑ گیا ہے، بس ذہن ادوں کا ڈونگھیاں سوچاں دا عادی۔ جس دینہہ دا شجرِ سیت توں پتر بخت دا جھڑ گیا ہے، بس ذہن ادوں کا ڈونگھیاں سوچاں دا عادی بن گیا ہے۔ افسوس دی اگ وچ روزانہ جل کے بسدا۔ آہا، کیا بات، کیا بات۔ تہاڈے واسطے سپیشل۔ توجہ کرے، شکریہ۔ سورج کدی بن کے چڑھے ہاسے، سورج کدی بن کے چڑھے ہاسے سنگت دے فلک تے۔ سورج کدی بن کے چڑھے ہاسے سنگت دے فلک تے، کیتی وفا دی روشنی کجھ نے خدا دی کھک تے۔ سورج کدی بن کے چڑھے ہاسے سنگت دے فلک تے، کیتی وفا دی روشنی کجھ نے خدا دی کھک تے۔ اج کل سرے اپنے توں، اج کل سرے اپنے توں آپے ڈھل کے وسدا او جہاں، ہر کہیں دیاں۔ کمال دا کمال۔ اج کل سرے اپنے توں آپے ڈھل کے وسدا او جہاں۔ تے ہر کہیں پیاسے واسطے ساڈا دل سمندر صاف ہا۔ آہا۔ ہر کہیں پیاسے واسطے ساڈا دل سمندر صاف ہا۔ وعدے دیاں پابند رہیاں چھلاں دا ایہہ انصاف صاف ہا۔ تے سمندر چ کانگ آئی۔ ہر کہیں پیاسے واسطے ساڈا دل سمندر صاف ہا، وعدے دیاں پابند رہیاں چھلاں دا ایہہ انصاف ہا۔ ندیاں دے لوڑ ہن، ندیاں دے لوڑ ہن، موج اپنی ٹھل کے وسدا ہوش ہاں۔ واہ استاد جی، واہ استاد جی۔ ایہہ منکراں دی ریت ہائی مردے جلاؤنے نال۔ ایہہ منکراں دی ریت ہائی مردے جلاؤنے نال تے، ہن پھر گئے ایمان یوسف اوپرے کردار تے۔ ایہہ منکراں دی ریت ہائی مردے جلاؤنے نال تے، ہن پھر گئے ایمان یوسف اوپرے کردار تے۔ جیندے جیندے مسلماناں دے ہتھوں بل کے وسدا۔ اپنی اپنی نہ رہی، ایہو سچیندا رہ گیا۔ راہیاں نوں اوہدے بھلیکھے سنگ ولیندا رہ گیا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اپنی نہ رہی، ایہو سچیندا رہ گیا۔ راہیاں نوں اوہدے بھلیکھے سنگ ولیندا رہ گیا۔ میں پرائی بھوئیں اتے اپنے صدق دا بادشاہ۔ میں پرائی بھوئیں اتے اپنے صدق دا بادشاہ، آساں دا اچا محل اج تائیں بنیندا ہے۔ آہا، آہا، واہ استاد جی، واہ استاد جی۔ کیا بات ہے استاد جی۔ ویچ کے ایمان اپنا، بسم اللہ۔ ویچ کے ایمان اپنا بے عقل انھا جیہا۔ ویچ کے ایمان اپنا بے عقل انھا جیہا، بے وجہ انسان دی پوجا کریندا رہ گیا۔ واہ استاد جی، زندگی ہووے۔ کیا بات، کیا بات۔ گھر دے سائیں چور دروازے دی راہیں ٹر گئے۔ آہا، آہا، آہا۔ گھر دے سائیں چور دروازے دی راہیں ٹر گئے، میں جنہاں دے بوہے اگے پہرے لیندا رہ گیا۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ گھر دے سائیں چور دروازے دی راہیں ٹر گئے، میں جنہاں دے بوہے اگے پہرے لیندا رہ گیا۔ لے بھئی، اوہ قدم میرے تے رکھ کے منزلاں پاندے۔ آہا۔ اوہ قدم میرے تے رکھ کے منزلاں پاندے رہے۔ منزلاں پاندے رہے، میں حیاتی وچ قدم جیندے چمیندا رہ گیا۔ اوہ قدم میرے تے رکھ کے منزلاں پاندے رہے، میں حیاتی وچ قدم جس دے چمیندا رہ گیا۔ ارے دل دے کورے کاغذ اتے پیار دا لے کے قلم۔ دل دے کورے کاغذ اتے پیار دا لے کے قلم، میں یوسف اوہدے ناں دیاں غزلاں لکھیندا رہ گیا۔ سوچ وی سوچیندا رہ گیا۔ راہیاں ہی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ میں محبوب اپنے دی تعریف کینوں سنائی، اوہ آہدا ہے غزل بن گئی ہے۔ میں تصویر اس دی خیال وچ بنا کے سجائی، غزل بن گئی ہے۔ میں محبوب اپنے دی تعریف کینوں سنائی، اوہ آہدا اے غزل بن گئی اے۔ میں تصویر اس دی خیال وچ بنا کے سجائی، اوہ آہدا اے غزل بن گئی اے۔ سوچاں دے نال اس نوں جھولی دے وچ میں کیڈا کملا ہاں سلونی چا سواریا۔ آہا، آہا، واہ، واہ۔ سوچاں دے نال اس نوں جھولی دے وچ میں کیڈا کملا ہاں سلونی چا سوایا۔ اشارے دے نال اوہدی اک زلف نپ کے ہلائی، اوہ آہدا اے غزل بن گئی اے۔ اوہدی اکھ دا منظر میں کاغذ دے اُتے بنایا تے کاغذ وی کھل کھل کے ہسیا۔ اوہدی اکھ دا منظر میں کاغذ دے اُتے بنایا تے کاغذ وی کھل کھل کے ہسیا۔ تے نالے قلم نال کجرے دی ہک لیک پائی۔ غزل بن گئی اے۔ چہرے دا نقشہ مکمل بنا کے اُتے حسرتاں دے لکھاں پھل وچھائے۔ چہرے دا نقشہ مکمل بنا کے اُتے حسرتاں دے لکھاں پھل وچھائے چا، تے ہک پاسے نکی جیہی کھلدی شکل میں بنائی۔ اوہ آہدا غزل بن گئی اے۔ واہ استاد جی، واہ استاد جی۔ چہرے دا نقشہ مکمل بنا کے اُتے حسرتاں دے لکھاں پھل وچھائے چا، تے ہک پاسے نکی جیہی کھلدی شکل میں بنائی، اوہ آہدا اے غزل بن گئی اے۔ کمال اے۔ کیا بات۔ میں ان پڑھ عشق دے سکول وچ نہ گیا، دلیلاں دے نال ایہہ تصور سنایا۔ واہ، واہ۔ میں ان پڑھ عشق دے سکول وچ نہ گیا، دلیلاں دے نال ایہہ تصور بنایا۔ عقل دے میں ہک شہنشاہ نوں شکل ایہہ وکھائی۔ اوہ آہندا اے غزل بن گئی اے۔ واہ، واہ، واہ۔ عقل دے میں ہک شہنشاہ نوں شکل ایہہ وکھائی، اوہ آہندا اے۔ کیا بات ہے۔ تے میرا ذہن نامطمئن اس توں ہویا، ایہہ سوچاں کراں کی میں ہن اس توں۔ میرا ذہن نامطمئن اس تے ہویا، ایہہ سوچاں کراں کی میں ہن اس توں اگے۔ یوسف میں ہک شہر دے پیر نپ کے پڑھائی۔ اوہ آہندا